اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، وزیر آباد میری جنم بھومی تے لاہور میرا عشق اے۔ میرا وجود دوواں شہراں دی محبت نال مکمل ہوندا اے۔ وزیر آباد وچ میرا بچپن گزریا، جتھے میں اجہی پرجوش زندگی گزاری، جیہدے وچ خواہشاں توں ودھ خواہشاں نوں تکمیل تیکر لے کے جان دا جذبہ سی۔ میں خواب ایس کر کے ویکھدا ساں کہ ایہناں خواباں نوں تعبیر وی کرنا اے۔ کسے وی مشکل وچ پریشان نہیں ہونا، حالات توں کدی وی ہارنا نہیں، بلکہ اوہناں نال اودوں تیکر لڑنا اے جد تیکر اوہ ہار نہ من لین۔ مینوں ایہہ جذبہ اپنے ابا جی توں ملیا، جنہاں زندگی وچ ہمیشہ عملی رہن دا سبق دتا۔ اوہناں ہمیشہ خیالی دنیا دی نندیا کیتی تے مینوں اوہناں راہواں دا راہی بنن دی تحریک دتی، جیہڑیاں حقیقی کامیابی ول جاندیاں سن۔ میں وزیر آباد تے گوجرانوالے دیاں یاداں دے نال نال اک تحریکی سوچ لے کے لاہور آیا سی، جیہدا پہلا سبق ہی ماڑے نال کھلونا تے ظالم نال زور آزمائی کرنا سی۔ ابا جی دی نصیحت تے ایہہ سوچ نے مینوں کدی وی ڈولن نہیں دتا۔ میں جیہدے نال کھلوتا تے فیر اخیر تیکر کھلوتا ہی رہیا۔ کدی نتائج دی پرواہ نہیں کیتی۔ ہمیشہ اپنے خلوص تے حق اتے قائم رہن دے تصور نوں راہنما کر کے ٹریا تے نتیجے رب اتے چھڈ دتے، جنہاں مینوں کدی مایوس نہیں کیتا۔ میں لاہور آیا تے کلا ساں۔ میرے ابا جی، جنہاں نوں میں عملی زندگی چ اپنا استاد مندا ساں، اوہ وزیر آباد رہ گئے۔ لاہور میرے لئی نویں دنیا سی۔ ایس شہر دی تاثیر اے کہ جے تسیں ایہنوں اپنا من کے ٹرو گے تے ایہہ وی تہانوں کدی کلا نہیں چھڈے گا۔ تسیں ایس شہر نال جنی محبت کرو گے، ایہہ ہزاراں گنا ودھ واپس کرے گا۔ تے جے تسیں داتا دی ایس نگری نال بغض رکھو گے تے فیر جو مرضی کر لوو، تہاڈا مقدر لعنتاں رہنیاں نیں۔ میں کسے خاص طبقے ول اشارہ نہیں کر رہیا، بلکہ ایہہ تاریخی حقیقت اے کہ جیہنے لاہوریا پنجاب دا کھا کے ایہدی نندیا کیتی، اوس نوں کدی عزت نہیں لبھی۔ اوہ لعنتاں وصولدا ذلیل ہوندا ہی رہیا۔ بہرحال، میں جد لاہور آیا تے ایتھے مینوں ڈاکٹر محمد یوسف ہوراں دا سہارا ملیا، جیہڑے وزیر آباد دے علاقے رسول نگر توں لاہور آئے سن۔ ڈاکٹر صاحب وی میری ٹھار سن تے وڈے ویر وی۔ اوہناں سر لکاوا دتا، ان پانی دا بندوبست کیتا، سب توں ودھ اوہ حوصلہ دتا جیہڑا میں اپنے ابا جی کول چھڈ آیا ساں۔ اوہناں میری ہمت گواچن نہیں دتی، مینوں تھکن نہیں دتا تے جدے کدی ساہ پھلے تے نویں سرے توں انج حوصلہ ودھایا کہ میں فیر تر و تازہ ہو کے اوہناں منزلاں ول ٹر پیا جنہاں دا پینڈا سوکھا نہیں سی ہوندا۔ میں ایہہ کہن وچ کدی عار محسوس نہیں کیتا کہ جد روزنامہ پوسٹ مارٹم ناں دی تحریک نما اخبار کڈھن دا فیصلہ کیتا تے اودوں میرے دوویں ہتھ خالی سن۔ اگر ہے سی تے صرف ایہہ حوصلہ تے ہمت کہ میں معاشرے دے ظالم کرداراں نال لڑنا اے، ضرورتاں اللہ آپے پوریاں کرے گا۔ فیر انج ہی ہویا۔ میں لڑدا رہیا تے ضرورتاں اللہ تعالیٰ پوریاں کردا رہیا۔ ایس دوران ڈاکٹر یوسف صاحب مینوں تحریک دیندے رہے، میرا حوصلہ ودھاندے رہے تے میں کھلوتا رہیا۔ بہت گھٹ لوک جاندے نیں کہ پوسٹ مارٹم اخبار دا پہلا دفتر وی ڈاکٹر صاحب دا گھر ہی سی۔ ظالماں دے خلاف ایہہ تحریک اوہناں دے گھروں شروع ہوئی تے فیر اخیر پوسٹ مارٹم ماڑے دی آواز بن کے ویلے دے فرعوناں لئی خوف دی علامت بن گیا۔ اج دا دن میرے لئی ایس کر کے وی بہت اہم اے کہ اج ایس تحریک نوں آغاز کرن وچ میرا حوصلہ بنن والے میرے ویر، میرے محسن تے میرے یار ڈاکٹر یوسف صاحب پوسٹ مارٹم تے روزنامہ بھلیکھا دے دفتر تشریف لیائے۔ ایہہ بوٹا اوہناں دا ہی لایا ہویا اے، اوہناں ہی ایہدی آبیاری وی کیتی اے تے اج ایہہ میڈیا گروپ اپنے پیراں اتے کھلوتا اے تے ایہدے وچ وی ڈاکٹر صاحب دا بڑا ہی مڈھلا کردار اے۔ اوہناں دا آؤنا مینوں اک واری فیر 35 ورھے پچھے لے گیا تے اوہ سبھے یاداں فیر تازہ ہو گئیاں جیہڑیاں ویلے دی دھند پچھے لک گئیاں سن۔ ڈاکٹر صاحب تے اوہناں دے صاحبزادے اپنے برخوردار کامران نوں سینے لا کے انج محسوس ہو رہیا سی جیویں میں اج پہلی گڈی اتے وزیر آبادوں لاہور اپڑیا ہاں تے ٹیشنوں سدھا ڈاکٹر صاحب ول پہنچیا ہاں۔ اج میں میزبان نہیں ساں، انج ہی جیویں ڈاکٹر صاحب دے گھر کدی وی مہمان نہیں ساں۔ اج مینوں میری جوانی ملی تے گل لگ کے پرانی یاداں نوں خوب تازہ کردی رہی۔ ڈاکٹر صاحب اپنے نال میری اوہ جوانی لے کے آئے سن جیہڑی میں وزیر آبادوں لے کے لاہور آیا ساں۔ پر زندگی دی دوڑ اینی تیز سی کہ پتہ ہی نہیں لگا اوہ جوانی کتھے رہ گئی۔ میں اوہنوں گوا کے کدوں عمر دے ایس حصے وچ آن وڑیا جدوں یاداں گل لگدیاں شرماندیاں نیں۔ جیوندے رہوو ڈاکٹر صاحب، وسدے رہوو تے ہسدے رہوو۔ سجنو، ہن اجازت دیو، فیر ملاں گے۔ رب راکھا۔